بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج میں تہانوں سنان لگا اک مولانا صاحب تے مولانا صاحب دی بیوی آپس وچ گفتگو کر رہے نیں۔ اک دن اک ملوانے نوں ایہہ کہن لگی ملوانی، اک دن اک ملوانے نوں ایہہ کہن لگی ملوانی، او مسیت سنبھال کوئی جا کے، چلے گھر دا روٹی پانی۔ مسیت سنبھال کوئی جا کے، چلے گھر دا روٹی پانی۔ ملاں کہندا، کنا کو چر بیٹھا رہیں گا ایسے طرح نقارہ؟ دوجے دن دا بیٹھا ہویا بھکھا ٹبر سارا۔ ملاں کہندا، اپنا تے میں سارا ہی چارہ کردا، پر کوئی مسیت نہیں خالی ہوندی، نہ کوئی مولوی مردا۔ ملاں کہندا، اپنا تے میں سارا ہی چارہ کردا، پر کوئی مسیت نہیں خالی ہوندی، نہ کوئی مولوی مردا۔ سوچ سوچ کے کہیا ملوانی، سنو جناب عالی، شیعاں دی آ مسجد جیہڑی ہے اماموں خالی۔ سوچ سوچ کے کہیا ملوانی، سنو جناب عالی، شیعاں دی آ مسجد جیہڑی ہے اماموں خالی۔ ملاں کہندا، اوتھے وی اک بندی اے مجبوری، نماز پڑھاون واسطے اوتھے چاہیدی سند ضروری۔ ملوانی کہندی، ایہدا وی اک بالکل سوکھا حل اے، پیسے دے کے سند توں لے آ، لگدا نہ اک پل۔ خیر، اوہ جھوٹھ موٹھ دا شیعہ بن کے، کالی ٹوپی پا کے، کسے عالم کول پہنچ نمانے، سند چا منگی جا کے۔ اصول فروع دا پتہ ای سارا، عالم نے فرمایا۔ اوئے اصول فروع دا پتہ ای سارا، عالم نے فرمایا۔ ہاں جی، ہاں جی، کہہ کے اگوں ملاں سر ہلایا۔ کنے ہین اصول دین، عالم پھر فرمایا۔ کنے ہین اصول دین، عالم پھر فرمایا۔ ملاں کہندا، ایہنے مینوں کیہڑے پڑھنے پایا؟ اصول فروع دا پتہ نہ کوئی، رنگت پے گئی پھکی۔ اصول فروع دا پتہ نہ کوئی، رنگت پے گئی پھکی۔ پہلاں کہندا 12 ہوندے، فیر کہندا نہیں 21۔ پہلاں کہندا 12 ہوندے، فیر کہندا نہیں 21۔ سوچ سمجھ کے دس توں مینوں، کر نہ ایڈی چھیتی۔ سوچ سمجھ کے دس توں مینوں، کر نہ ایڈی چھیتی۔ سوچ سوچ کے کہیا ملوانے، اوہ ہوندے جے 33۔ اوہ عالم کہندا، اصول فروع دا پتہ نہ تینوں، توں کی کریں امامت؟ اوئے اصول فروع دا پتہ نہیں تینوں، توں کی کریں امامت؟ توں ہن کسے حمام وچ جا کے کریا کر حجامت۔ نمو جھانا ہو کے ٹریا، گھر جا کے وڑیا۔ ملوانی اگوں آکھن لگی، سند وکھا چا اڑیا۔ نمو جھانا ہو کے ٹریا، گھر جا کے وڑیا۔ ملوانی اگوں آکھن لگی، سند وکھا چا اڑیا۔ آہندا اصول دین دے پچھے اوہنے، سند نہیں دتی اکا۔ اصول دین دے پچھے اوہنے، سند نہیں دتی اکا۔ 12 نوں ایہہ مندے نیں، میں لا کے دسیا تکا۔ 12 نوں ایہہ مندے نیں، میں لا کے دسیا تکا۔ 21 نوں نوروز مناندے، فیر میں 21 دسیا۔ 21 نوں نوروز مناندے، فیر میں 21 دسیا۔ سن کے گل میری اوہ بندہ کھڑ کھڑ کر کے ہسیا۔ سن کے گل میری اوہ بندہ کھڑ کھڑ کر کے ہسیا۔ اوہ 21 12 اکٹھے کر کے فیر میں 33 دسے۔ تے جیویں جیویں میں ودھدا جاواں، ایویں ایویں اوہ ہسے۔ سن کے گل ملوانے کولوں ایہہ ملوانی کہیا، اوئے اصول دین تے پنج ہوندے نیں، توں کی گندا رہیا؟ غصے دے نال کہندا ملاں، سنو گل میری، کھول کے پردہ کن دا۔ ملاں کہندا، سنو بیگم، کھول کے پردہ کن دا۔ اوہ 33 نہیں سی منیا جیہڑا، پنج ہے سی اوہ مندا۔ 33 نہیں سی منیا جیہڑا، پنج ہے سی اوہ مندا۔ ملوانی کہندی، اینا تے ہن بچے جانن لگے۔ سن کے گل ملوانے کول ملوانی آکھن لگی، اینا تے ہن بچے جانن، تیری دھپے ہی ہو گئی بگی۔ عدل، توحید، نبوت تنے، چوتھی نال امامت۔ عدل، توحید، نبوت تنے، چوتھی نال امامت۔ جا بھاویں گلزار توں پچھ لے، پنجویں نال قیامت۔ السلام علیکم۔ 0345 6650695 میرا نمبر اے۔ حضرت کہلیاں والا دا میں رہائشی ہاں۔ السلام علیکم۔